ضمنی الیکشن، پنجاب دے 13 اضلاع اچ موبائل تے انٹرنیٹ بند کرن دی سفارش۔ محکمہ داخلہ پنجاب نے وفاقی وزارت داخلہ نوں خط لکھا، جیہدے اچ درخواست کیتی گئی ہے کہ 21 اپریل نوں ہون والے ضمنی انتخابات دے دوران پنجاب دے 13 اضلاع تے تحصیلاں اچ موبائل فون تے انٹرنیٹ سروس معطل کیتی جائے۔ خط اچ کہیا گیا ہے کہ امن و امان لئی لاہور، شیخوپورہ، قصور، تلہ گنگ، کلر کہار، گجرات، صادق آباد، ڈی جی خان تے دیگر اضلاع اچ موبائل فون تے انٹرنیٹ سروس معطل رکھی جائے۔ خط دی کاپی چیف سیکرٹری پنجاب، آئی جی پنجاب، چیئرمین PTA، CCPO Lahore, متعلقہ کمشنرز تے دیگر افسران نوں وی بھیج دتی گئی ہے۔ لانڈھی خودکش حملے اچ ہلاک اک دہشت گرد دی شناخت ہو گئی، مقدمہ درج نہ ہو سکیا۔ مانسہرہ کالونی واقعے دے تفتیشی ذرائع دا کہنا ہے کہ مقدمہ اج CTD اچ درج کیتا جائے گا تے اسی ڈسپوزل سکواڈ دی تفصیلی رپورٹ پیر نوں پولیس نوں جمع کروائی جائے گی۔ تفصیلی ذرائع دے مطابق خودکش حملہ آور دی جیکٹ دا وزن 4 توں 5 کلو دے درمیان ہو سکدا ہے۔ دھماکہ خیز مواد دے نال وڈی مقدار اچ بال بیرنگ استعمال کیتے گئے نیں۔ تفتیشی ذرائع دا کہنا ہے کہ بارود دی ساخت معلوم کرن لئی فارنزک کرایا جائے گا۔ ہلاک دہشت گرداں اچوں اک دی شناخت کر لتی گئی سی تے دوسرے دی دہشت گرد دی شناخت لئی اعضاء DNA لئی بھیج دتے گئے نیں۔ تفتیشی ذرائع نے مزید کہیا ہے کہ گزشتہ رات خفیہ اطلاع تے شرافی گوٹھ دی حدود اچ تے بلوچستان دے کجھ علاقیاں اچ سرچ آپریشن کیتا گیا، جتھے کجھ شواہد ملے نیں۔ پاکستان نے IMF توں 6 تا 8 ارب ڈالر دے اگلے بیل آؤٹ پیکج لئی باضابطہ درخواست کر دتی۔ اگرچہ اس دا حقیقی حجم تے ٹائم فریم تے اسی وقت طے پا سکے گا جدوں فریقین مئی 2024 چ اس دے وڈے خدوخال تے اتفاق رائے پیدا کرن گے۔ اس نمائندے نے واشنگٹن گئے ہوئے پاکستانی وفد نوں اک پیغام بھجوایا۔ پاکستان نے مئی 2024 چ IMF the review mission Pakistan بھجوان دی درخواست وی کیتی ہے تاکہ آئندہ 3 برس لئی بیل آؤٹ پیکج دی تفصیلات طے ہو سکن۔ اگرچہ پاکستانی حکام IMF دے سامنے پاکستانی معیشت دی اک خوبصورت تصویر پیش کرن دی کوشش کر رہیا ہے، لیکن IMF نے اپنے ریجنل اکنامک آؤٹ لک برائے مشرق وسطیٰ تے وسط ایشیا دے شعبے نے کہیا ہے کہ پاکستان دے بیرونی بفر تباہ حال نیں تے بشمول یورو بانڈ زیادہ تر موجودہ قرض دی ادائیگی دی عکاسی کر رہے نیں۔ چھ ججز دے خط دا معاملہ، اسلام آباد ہائی کورٹ نے تمام ججز توں تجاویز منگ لتیاں۔ ذرائع دے مطابق اسلام آباد ہائی کورٹ نے سپریم کورٹ دی ہدایت تے ہائی کورٹ دے تمام ججز توں تجاویز منگ لتیاں۔ ذرائع دا کہنا ہے کہ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ دے آفس دی جانب توں تمام ججز توں پیر تک تجاویز طلب کیتیاں گئیاں نیں۔ ذرائع دے مطابق ڈسٹرکٹ تے سیشن جج ایسٹ تے ویسٹ اسلام آباد توں وی تجاویز منگیاں گئیاں نیں۔ ذرائع دا کہنا ہے کہ ججز نوں سپریم کورٹ دے حکم نامہ دی کاپی وی بھجوائی گئی ہے۔ ججز دی تجاویز توں بعد فل کورٹ بنان دے متعلق فیصلہ ہوئے گا۔ یاد رہے کہ 26 مارچ نوں اسلام آباد ہائی کورٹ دے چھ ججز نے سپریم جوڈیشل کونسل نوں خط لکھیا سی کہ جیہدے چ عدلیہ نے خفیہ اداریاں دی مداخلت دا الزام لایا سی۔ ججز نے اس معاملے تے سپریم جوڈیشل کونسل توں رہنمائی منگی سی۔